کافر ساری عزتوں نو بازاراں وچ نچانا چاہندا ہے بھجانا چاہندا ہے تا کر کے تے اج ڈیڈی نو آکھدی مسلمان دی دھی آندی ڈیڈی میرے ویر دا ویاہ ہے تے کنجریاں سدن دی لوڑ کوئی نہیں ڈیڈی سکول دے اندر مینا بازار ہوندا ہے سانو پریکٹس کرائی جاندی ہے ٹیپو سلطان ورگے نوجوان اورنگزیب ورگے بادشاہ کتھوں لے آئیے او کتھوں لے آئیے ایو بادشاہ رب دے قرآن نال تیار ہوندے ہن مسلمان دی دھی اتن تک تے پہنچ گئی ہے آندی ڈیڈی ویر دا ویاہ ہے ڈیڈی جی فلم والے نو بلا لو مہندی بنے گی میری سہیلیاں بھی آ جان گیاں چاچے دی تیاں بابے دی تیاں ساریاں آ جان گیاں ہن مہندی بنے گی نچاں گے گاواں گے ایک فلم والا سدو ایک سدو او ڈھول والا کنجر تے ایک جناب والا او فوٹو والا مراسی سد لو انہاں نو اوتھے اپنا چوک مسلمان دی دھیاں بازاراں وچ کے گھراں وچ مہندی والے پلیٹاں انہاں نے بعد والا کپڑے پا کے جاٹے کھلے چھڈن گیاں بازار وچ کھلو کے ہن ڈیڈی کمینہ ایڈا ساڈے علاقے تے کہ ڈیڈی سی خیر تساں تے پڑھے لکھے بندے ادھر ہو سکدا ہے ہوے تے بغیرتی نہ ہوے میں گل کرن لگا اوتے ساڈے علاقے تے کہ ڈیڈی ایڈا چول گل سمجھو او ہن کرن کی ڈیا ادھر سمجھو ادھر ویکھو او ڈیڈی کرن کی ڈیا گل سمجھو دھی مسلمان دی اپنی دھی نچنڈی تھی ڈیڈی نے پھڑے نے پیسے تے کیمرے نوں آندا اوئے ادھر میرے مار کیمرہ باہر ایتھے دھی نچنڈی تے او آندا ہے میری فلم بنا دھی نچدی تو پیسے دیواں فلم بنا با کے برادری ساری ویکھی ہن او اوتھے ایڈا چول بعد وچ مینوں ملے میں کہیا ڈوب مرے ایک میری گل سن لے چلو ٹھیک ہے تو ایندے نال تے نک ڈوب کے مر جاویں اوہی چنگا سی ایک میری گل سن اے جی کی میں کہیا جے ساڈے پنڈ دا شاہ صاحب نے میں کہیا شاہ صاحب اے تینوں آکھن چٹی داڑھی والے بزرگ نے میں کہیا اے تینوں آکھن بھی اوئے چودھری اپنی دھی نو ہار شنگار لا کے میرے سامنے آوے میں اون دی فوٹو کھچنی تے تو کی کرے گا میں دے منہ تے کھلے نہ مارا میں دی کی ضرورت ہے منہ تے کھلا نہ مارا میری دھی دی فوٹو کھچے گئے کھلا مارا گا میں کہ سیدہ سن تے میں کہ اودوں بغیر تک کتے سے جدوں کیمرے نوں آندا ہے مار کیمرہ میں دھی تے پیسے دینا پیا آندا ہے جی میں کہا دس جواب دے میں کہا جواب دے اودوں کتے تھے ہند جی مڑ مجبوری جو ہوئی پھر برادریاں سارے یادگیری ہوندی میں کہا تین نچے تے تا یادگیری بندی ہڈا بم ہویا اب میں آکھیا مرے تیرے پنڈ دا مولوی تینوں آکھے کہ اپنی دھی دی فوٹو کھچن دے تے اونوں کھلے مارن تک جاویں کہ نہیں ہے جاندا ہے ایڈا چول میں کہ دس ایک کم چولاں لا کری ہندا جی ہے تے کی کریے ہن مجبوری ساری برادریاں رشتہ دار ہر تھاں تے بنن دی میں کہ ساری برادری گوں کھاوے گی تے تو بھی گوں کھانا آندا جی ہن پھر کی کریے میں کیا مرے منہ مکالا ملئی تے توبہ کر اعلی اعلان تے برادری نہ ہوئے برادری والو میرا برادری والا او وے جڑا دھیاں نہ نچاوے میں کہ آ کے اعلان کر آندا جی اے تے پھر ساری برادری ٹوٹ جائے گی تے میں کہ مرے سارے نالوں توڑ دے ایک مدنی نال جوڑ لے اے برادری ٹوٹ دی تے توڑ دے ایک مدنی لجپال نال جوڑ دے آخرت وچ فائدہ مل جائیدا حشر وچ فائدہ مل جائیدا ہن میں گل سناون لگا سا اوہی حاجی دی او پہلا جڑا حاجی اپنی بیٹی نو دفتر وچ لئی جاوے اونوں ہن میں جدوں سنایا میں قرآن پاک کھولیا میں کہ حاجی او راحت رہوا مرے انیا میں لے گیا مسجد وچ قرآن پاک کھولیا میں کہ ویکھ قرآن پاک رب دا کی آندا پیا میں کہ ترجمہ پڑھ اللہ دا قرآن اعلان فرماندا ہے سناواں رب دا قرآن اعلان فرماندا وقرنا فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی آج یا ویکھ قرآن آندا ہے عورت گھر دے اندر رہے
وقرنا فی بیوتکن مسلماناں دی عورتوں گھراں دے اندر ٹھہریاں رویا جے گھراں دے اندر قرار پکڑیا جے او حاجی صاحب ہن میں کہ گل سمجھ میں اگے تینوں سناواں اگے اللہ دا قرآن آندا ولا تبرجن تبرج الجاہلیت الاولی او جویں جاہلیت والی بے پردگی کافراں دی جویں بے پردگی سی انہاں وانگو تہاڈیاں عورتاں بے پردہ نہیں رہنیاں چاہیدیاں انہاں دی عورتاں بے پردہ نے پتہ چلیا جڑیاں عورتاں بے پردہ رہندیاں نے کافراں دا طریقہ وے نبی دے غلاماں دیاں عورتاں پردے وچ رہندیاں نے اللہ دا قرآن میں دوجی جگہ کھول دیتا 18واں سپارہ کھول دیتا سورت نور کھولی جڑی رب دے پیارے نبی فرماندے نے اپنی عورتاں نو سورت نور سکھاؤ پڑھاو نہیں پڑھاو بھی نالے سکھاو بھی پڑھنا تے سکھانا زمین اسمان دا فرق ہے پڑھنا تے ہو رہے سکھانے چ فرق ہے کہ یار انہاں نو میں سکھاو سمجھاو سورۃ نور وچ رب دا قرآن فرماندا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن ولا یضربن بارجلہن اپنا پیر زمین تے ہولے رکھا جائے توجہ کر مسلمان آپ کدے لگا پھرنا ہے اپنا پیر مسلمان دی اور زمین تے ہولے رکھی میں قرآن پڑھ کے تیرے سامنے گل کر دیتی اس واسطے میں جو پہلے گلا کر چکے ہوئے دی تصدیق رب دا قرآن کرن دیا ہوئے ولا یضربن بارجلہن اپنا پیر زمین تے ماریا جنا ہولے رکھیا جے ولا یضربن بارجلہن کیوں لے رکھنا ہے لیعلم ما یخفین من زینتہن متا تواڈے زیور دا غیر بندے نو پتہ نہ لگ جاوے اپنا پیر زمین تے ہولے رکھیا جے متا تواڈے زیور دا غیر بندے نو پتہ نہ لگ جاوے او مسلمانوں خیال کریا جے رب سونا تے آندا پیا تواڈے زیور دا بھی غیر بندے نو پتہ نہ لگے تے جدوں زیور دی آواز غیر بندے تک نہیں جاندی رب دا قرآن آندا ہے میں جدوں حاجی صاحب دے سامنے قرآن کھولیا کو حاجی آندا جی اے تے گلاں سانو کدی مولوی نے دسیاں ہی نہیں مولوی نے جمعے پڑھا چھڈے نے اینا چ ہو گیا میری داڑھی چٹی ہو گئی حالی تک سانو اسا مولویاں کولوں نہیں سنیا کہ ایڈا سخت حکم قرآن پاک وچ آ گیا وے کہ عورتاں حال کہ سخت اودے واسطے سخت ہے جندی باہر جاندی تے اونوں ڈکنا سخت ہے جندی گھر رہندی اودے واسطے تے بڑا سوہنا ہے صدقے جاواں حکم سارے ہی سونے نے گل سمجھی ہن اللہ دا قرآن اعلان فرما میں کہ حاجی صاحب ہن دسو آندا جی میں سویرے ہی اپنی بیٹی نال گل کرنا اور صبح بیٹی نال گل کیتی ہے بیٹیاں دی ابو جی 30,000 او آدھا پترا اے دے رب دا قرآن بیٹیاں دی ابو جی او دے 30,000 اصل انہوں 30,000 دا رولا نہیں سی جڑیاں یاریاں لگنیاں سنوں تے رولے سن ہن سجنا گل سمجھی بعد چوہی حاجی اپنی داڑھی خدا دی قسم پھڑ کے روندا سی آندا سی ہاں مولوی صاحب تو سچ آندا ہوندا سی انہیں شادی بھی اپنی مرضی دی کر لئی جناب والا ویکھ یار حال اے بن گیا وے ہن مسلماناں میں کہ آندا حاجی آندا میں کہ ہن ڈک سو آندا جی ہن ڈکیندی نہیں میں کہ پہلے ہی پتہ سی سجنا جنوں باہر دی ہوا لگ جاوے او چڑی دا بوٹ نہیں ہوندا چڑی دا بوٹ آلنے وچوں ڈگ پوے تے پھر اونوں رکھیے تے چھتی رکھیندا نہیں بار بار تھلے ڈگدا وے اینوں ہوا لگ گئی ہے جڑی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 تے 22 پاس کر گئی ہے جیڑی ہن بائی پاس کر گئی بائی پاس جانتے ہو شہر دے باہروں باہر جانا جڑا بائی پاس جڑی بائی پاس بن گئی ہے سجنا اونے کتھے گھر دی بڑے مقدر چنگے ہن پیو دے اس پیو دا میں متھا چومنا چاہنا وا جندی بھی بائی پاس کر کے بھی گھر پردے وچ بیٹھ کے تے ٹوپی والا برخا پا لوے اس پیو دا میں متھا چومنا چاہنا وا
کہ مقدرہ والا ہے او بندہ جنی تھی 14-15 پڑھ کے بھی پھر آن کے ٹوپی والا برخا پا کے گھر پہ جاوے انہوں مبارکباد دینا وا مقدرہ والا وے پر بڑا قسمت والا وے آلنے وچ بورڈ ڈگیا پھر رکھیا جاوے قسمت نال رکھیا جاندا وے پر بھولیا جے حاجی تگڑا ہوے پیو جرت والا ہوے تے بڑیاں بڑیاں نو ڈانگ پھیر کے رکھ وی لیندا ہوندا وے گھر دا مالک تگڑا ہوئے بادشاہ تگڑا ہوئے تے رعایا ٹھیک ہو جاندی رب دے قرآن نے مرد نو بادشاہ آکھیا الرجال قوامون علی النساء الرجال قوامون علی النساء کہ مرد بادشاہ ہے مرد کی جے عورت آکے او چل میرا بیگ چک کے لیا انہیں بیگ پیچھے پایا ہوئے تو وہ لیڈی صاحب آگے جا رہی ہیں مرد شدہ پیچھے وہ آکے اٹورنا نہیں جی آ رہا ہوں سر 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 الرجال قوامون علی النساء او ویکھ رب دے قرآن نے مرد نو بادشاہ بنایا وے مرد نو گھر دا حاکم بنایا وے عورت محکوم جاوے مسلماناں دے گھراں دے اندر عورتاں محکوم نے جڑے رب دے قرآن نو منن والے نے انہاں دیاں عورتاں گھر دے اندر نے 8 دن وی گھر نہ جاون 10 دن وی نہ جاون عورت دی جرت نہیں باہر والا دروازہ باہر لنگ جاوے او بابا حاجی مینوں آندا ہے مولوی جی قاری صاحب ویکھو نا ہن ساڈے پنڈ والا مولوی اینے مولوی بدلے وی نے اینے نویں آئے نے ہن آلا بھی آیا ہے جمعے تے آواز تے بڑی سونی لاندا بڑی سورے مشتاق سلطانی والی پر بڑیاں بڑیاں سراں لاندا ہے پر اینے اے غلط نہیں دسی جڑی اج کساں قرآن کھول کے بخائی میں کہندی میں کہ مولوی جی دسو ایندے اپنا تھی جاندی سکول ہاں جی اون تے جاندی تے میں کہ تینوں کیویں دسے او حاجی مینوں آندا ہے مولوی صاحب قاری صاحب اے جڑا اپنے پنڈ والا مولوی اینے کدی ہن تک دسیا اے ایتا تساں جو کھولیاں نے قرآن پاک دیاں تے اے کیوں نہیں دسدا میں کہ بھی ایندی دھی تے سویرے ویندا نہیں تیری دھی دے نال جا رہی ہوندی آندا ہاں تے میں کہ جدوں اوندی جاندی تے تینوں کیویں دسے او بھولی برادری پریشان تو ہو گئے یار مولوی صاحب خیر ہے اوے بھولا حاجی ہن متھے تمہارے ہاتھ آندا ہو لٹے گئے ہر شاخ پہ الو بیٹھا ہے انجام گلستان کیا ہوگا اور گلشن کی تباہی کے لیے تو ایک ہی الو کافی تھا ایک ہی الو ہر شاخ پہ الو بیٹھا ہے انجام گلستان کیا ہوگا بھی سجنا اے تے ہن روکنا سی عالماں برائی تو میں ہن تینوں روک رہا وچوں ایک بندہ اگلا دن میں تقریر کرن گیا او شجاباد علاقے ایک بندہ ایڈا مولوی ایتھے انج پلا ہوندا پیا پاکستان وچ لگا کھلوتا گھر بابا جی گھر رہو جی ایتھے ایڈی دور شرکپور تو آئے نا ایڈی دور تے تاں ہی لگا ہے تسی ایندا پتہ کرو تے بھی ایویں ہی ہوے گا پیچھے میں آکھیا جا ڈوروا ڈوروا تیرا کی خیال ہے بغیرت دے منہ چ کدی غیرت والی گل نکلدی ہی نہیں میں آکھیا جا پتہ کر جا میں آکھیا جا پنڈ میرا پتہ لکھ لے پنڈ لکھ لے گھر لکھ لے شہر لکھ لے تینوں اتا پتا سارا دس دینا میں ایتھے رواں گا تو اوتھے جاویں اے نہ آکھی کہ میں مولوی نے جا کے پڑھا لیا فون بھی میرا لے لے ایتھے میں فون بھی نہیں کردا گھر تے جا چلا جا
تے جے 6 مہینے دی بھی بالڑی تینوں باہر دس پے نا میری تے مرے آن کے 100 لتر پورا کری 99 تو کس جاویں پھر دوجا 100 شروع کر دیویں تے جے تینوں نہ دسے تے پھر کھلے اپنے سرے شروع کر دی ماری چلیا اے دس او جیڑا کسے دی دھی نو گھر بہن دا سبق دیندا پیا کی خیال ہے اوندیاں اپنی بنارے جلدی اونیاں اے چلیا سا اس در دا پانی پی بیٹھے ہاں قسم خدا دی مرنا تے گوارا کر سکنے پر عزت باہر کڈنی گوارا نہیں ہو سکتی جا ساڈی برادری عالم ساڈی بڑی ڈھیر چوری لمبی چوڑی برادری جٹ سندھو برادری نال ساڈا تعلق خاندان ساڈے لمبے چوڑے کوئی ایک خاندان والا پورا پنڈ گواہ پورا پنڈ ایک بندہ اٹھ کے آکھ دے ایک ایڈا کو بال تو لے کے وڈیرے تک ایک بندہ گواہی دے دے کہ اساں دی عورت نو ویکھیا ایک بندہ گواہی دے دے کہ اساں دی بالڑی نو ویکھیا بار بازار وچ بولیا الحمدللہ ثم الحمدللہ فخر نہیں کردا پیا اللہ سونا فضل فرماوے میں تحدیث نعمت کے طور تے عرض کر رہا ہاں کہ ساڈی چھوٹی بالڑی بھی باہر جانا ہے تو انہیں بھی ٹوپی والا برخا پا کے جانا ہے ڈاکٹر تے دوجے لوگ آندے نے اگلے دن میں اج گیا چھوٹی میری بچی سی تو اندیاں اکھاں خراب سن تے اکھاں چیک کراون واسطے ڈاکٹر کول گیا شیخو تو نا میں جتھے لگے جائیں تو لوگ سارے نے ویکھن ساڈے لے ایک مینوں آندا تساں پٹھان ہو میں کہ مسلمان ہاں آندا جی پٹھان ہو تساں پٹھان ہو میں کہ نہیں مسلمان ہاں آندا جی کی گل میں کہ جی الحمدللہ مسلمان ہاں میں کہ تساں کون ہو سرکار آندا جی اساں مسلمان میں کہ نام کون جکھا چکرانا ہے سرکار کچھ نہ کچھ ہے میں کہ سرکار آوے کو ساڈی ایڈی کو ٹوپی والا پایا تھوڑی ایڈی نہیں پا سکدی او پردہ ہی تے وہی ہوندا نا ٹوپی پردہ اسلام نے قرآن پاک نے پردہ پتہ کینوں دسیا پردہ پلا کیڑا ہوندا جندے وچ عورت دی پہچان نہ ہوے ہے صدقے جاواں واہ سبحان اللہ آکھے گا مولوی صاحب اج سحری دا روزہ رکھ کے اٹھن گے ہونا کہ آندا اوے پردہ کینوں آندے نے جندے وچ پہچان ہو جاوے نہیں پردہ اس نوں آندے نے جندے وچ عورت دی پہچان نہ ہوے تے جڑا اے والا برقع آلا برقع جڑا اپا ایس برقعے وچ پہچان ہو جاندی ہے کہ نہیں دل کرے ڈرائیور کول جاوے سر جگہ دے دینا تے وہ بھی آندے نے ہاں میڈم بیٹھو میں اٹھ بھی نہ سیٹ دینا تے وڈیری مائی ہوے اما جی کھلوتے رہو ہے دوروا کنوں سیٹ دینا پیا ویکھ لے ویکھ لے جے نقاب والی جاوے تو نوجوان بس سیٹ دے وے وڈیری ماں کھلوتی ہو تے آکھے ماں جی سیٹ کوئی نہیں پتہ چلیا پردہ نہیں پردہ اسلام دے اندر ہے سر تو پیرا تک ہج عورت لکی ہوے کو دی پہچان نہ ہوے چٹے رنگ دی کالے رنگ دی جوان ہے وڈیری ہے سناواں قرآن قدر قرآن دا سنکھی جانیے او یارا دنیا دا کمینے قدر قرآن دا جانن والے یارا سو گئے وچی مدینے تینوں مینوں کی قرآن
قرآن دی قدر ہے جڑا اپنے بال نو بستے وچ پا کے تے پیچھے رہا دے اوہی بال میچ کھیڈن لگا ٹوئی دے تھلے رکھ لوے تے میچ ویکھن لگا ہوے او بھی میری پینٹ نہ خراب ہو جاوے اوے پا اپنے بال دا بستہ سویرے فرول کے ویکھی جڑا آندا نا مینوں قرآن نال پیار ہے او سویرے اپنے پتر دا بستہ فرول کے ویکھے وچ قرآن ہوے گا وہی ہاتھ تیرا پتر جُتی نو لاوے گا تسمہ میلے گا وہی اوتے قرآن کھول کے پیریڈ قرآن دا پڑھن دیا ہوے گا اوویں پاویں تازہ پیشاب کر کے آیا ہوے گا اوویں قرآن دا پیریڈ لگا کھول لیتا تے دل کیتا تے میچ ویکھن دیا نا گراؤنڈ مٹی والی ہے کٹے والی ماڑا موٹا گھاہ ہے اونے آکھیا میری پینٹ خراب نہ ہوے تھلے بستہ رکھ کے میں کئی منڈیاں نو ویکھیا تھلے بستہ رکھ کے اوتے بیٹھے ہوندے تاکہ پینٹ خراب نہ ہوے میچ ویکھ لئے ہاں دس اینو قرآن دی قدر ہے جڑا بستے وچ پا کے بھیجدے خیر تے آپ لڑائی تے نہیں شروع ہو گئی بول تو صحیح سبحان اللہ درویش کوئی ہے خدا خبر لو صحیح اونچا کو بولو سبحان اللہ مولا دا نا آ جائے میں کالی روٹی کھانی بول تو صحیح سبحان اللہ بول تو صحیح سبحان اللہ صدقے جاواں خیر ہوئے خیر ہوئے صحیح بتاؤ اکڑ نبڑ لینے میں تو نیڑا دا بیبیاں ڈنڈے چکے اللہ دا بندہ یاد رکھی میں حاجی نے آکھیا حاجی صاحب ہن منا دا ہن نہیں مندی میں کہ ہن معافی منگ رب کولوں آندا میں کی کراں میں کہ چھلیا ایہو گل جدوں نکیا ہوندا عادتاں پے جان تے ادائیں سراتاں ہوندیاں نے اے نکیا ہوندیاں ول ٹوپی والے برکھے دے دس دے ویے تے وڈیاں ہوندیاں آپ ہی پائی رکھدیاں نے اے خدا دے بندیا یاد رکھی رب وحدہ لا شریک مولا نے قرآن پاک دے اندر صاف صاف ہر چیز کھول کے بیان کر دیتی یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے پیارے نبی اپنیاں بیٹیاں نو آکھو کی اپنیاں بیٹیاں نو آکھو کناں نو بیٹیاں نو پتہ چلیا اللہ سونے نے بیٹی نہیں آکھیا بیٹیاں نو بیٹیاں آپ دیاں 4 سن بولتے صحیح او کئی بد مذہب کالی برادری والے آندے نے ہکو بیٹی سی رب قرآن چاہندا ہے یا ایھا النبی قل لازواجک و بناتک پیارے نبی اپنیاں بیویاں نو آکھو تے اپنیاں بیٹیاں نو آکھو غیب دیاں خبراں دسن والے سونیا تے مومناں دیاں عورتاں نو آکھو اپنی چادر دا حصہ چہرے تے پائی رکھیا جے انہاں دی پہچان نہ ہوے توجہ ہے دعا کر کہ رب سانو قرآن والا چانن دے دے ساڈا دل قرآن نہ رب روشن کر دے تے اساں قرآن نو انج منیے جویں نبی دے یار شیر ربانی من گئے بابا فرید کلندر پاک من گئے تے پھر آکھ دے کوئی بھی سونا بس گل مکا دئی ہن ویلا بڑا ہو گیا پھاڑ بیک کتاباں پا بس شان وکھرا ہن پتہ لگنا ہے نا انج نہیں ہونا شان وکھرا ہن پتہ لگنا ہے نا شان وکھرا آمینہ دے لا شان وکھرا کوئی بھی سونا نہیں سلام دیواری آ گئی ہے کوئی بھی سونا نہیں سونے دے کوئی بھی سونا اسلامی ہے کوئی بھی سونا
ਵੀ ਸੋਹਣਾ ਜੇ ਨਹੀਂ ਜੇ ਪੜਦੇ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਦਿਆਂ ਓਏ ਓ ਭਾਈਓ ਆ ਮੇਰੇ ਲਈ ਵੇਖ ਭਾ ਕਿਤੇ ਵੇਖਣ ਨੇ ਇੱਧਰ ਵੇਖ ਇੱਧਰ ਵੇਖ ਕੋਈ ਵੀ ਸੋਹਣਾ ਨਹੀਂ ਬੋਲੋ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਦਾ ਕੋਈ ਜੱਗ ਤੇ ਸੋਹਣਾ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਅਗਲੇ ਦਿਨ ਨਾ ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਗੱਲ ਸੁਣਾਵੇ ਵੀ ਇੱਕ ਸੀ ਦਿਓਬੰਦੀ ਉਹ ਨਵਾਂ ਨਾ ਗਿਆ ਚਲਾ ਉਹ ਨਾ ਦਿਓਬੰਦੀ ਸੀ ਦਿਓਬੰਦੀ ਉਹ ਨਵਾਂ ਗਿਆ ਚਲਾ ਬਿਸਤਰੇ ਬੰਨਾਂ ਨਾਲ ਦਿਓਬੰਦ ਜਾਣਦੇ ਹੋ ਉਹਨਾਂ ਨੇ ਨਾ ਉਹ ਚਲਾ ਗਿਆ ਨਵਾਂ ਨਾ ਤਬਲੀਗ ਕਰਨ ਚਲਾ ਗਿਆ ਨਵਾਂ ਤੇ ਉੱਥੇ ਨਾ ਉਹਨਾਂ ਨੇ दाढ़ी शरीफ की फजीलत बाबा दसी भी दाढ़ी एक सुन्नत को जिंदा करने से 100 शहीदों का सवाब मिलता है गल समझे 100 शहीदों का सवाब मिलता है ते ओ ना दाढ़ी शरीफ की फजीलत सीख के घर आया गल बड़ी मजेदार यार घर आया ते घर आन के आंदा अपनी बीवी नूं आंदा अल्लाह दी बंदीए दाढ़ी शरीफ की बड़ी फजीलत है तू ही दाढ़ी रख ने आख्या दाढ़ी मैं रखा मैं ते औरत हां ओने आखिया औरतां दी दाढ़ी नहीं हुंदी आंदे ओ आंदा ना मैनू ये नहीं पता फजीलत बड़ी तू दाढ़ी रख ओने आख्या भी औरतां दी दाढ़ी नहीं इत्थे विच की शै वे कोई आ पिछले साल नेड़े हो जो कुछ नहीं सलाम पढ़ी पे दुआ मंगी मैं ज़ियारतां करा इन्ने सोहने चेहरे बड़ी मेहरबानी तुसां इन्ना वक्त कढिया यार कसम खुदा दी मैं राजी हां खुश हां मैं ते राजी हां दुआ करो मदीने वाला भी राजी हो जाए ते राजी ते गल उदों ही बननी जदों सोहना राजी हो जाए रब राजी हो जाए सोहना रसूल राजी हो जाए इन्नी देर तुसां जागदे रहे हो बड़ा वक्त कढिया इन्नी देर आखिर तुहाडी यार ना हिम्मत है इन्नी थोड़ी हिम्मत जेड़ा तुसा मैनू बेवकूफ जो इन्ना चਿਰ ਬਹਿ ਕੇ ਸੁਣਦੇ ਰਹਿ ਗਏ ਹੋ ਤੇ ਇਹ ਤੁਹਾਡੀ ਹਿੰਮਤ ਬੜੀ ਯਕੀਨ ਜਾਣੋ ਤੇ ਬੰਦੇ ਇੰਨਾ ਚਿਰ ਬਹਿ ਕੇ ਤੇ ਬੰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ ਬਸ ਸੱਚ ਬਵੇ ਤੋਂ ਬੰਦਾ ਸੀਟ ਦਾ ਬਦਲਾ ਅੱਛਾ ਉਹ ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂ ਉਹ ਨਾ ਦਿਓ ਬੰਦੀ ਆਂਦਾ ਆਪਣੀ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਵੀ ਦਾੜੀ ਰੱਖ ਕੀ ਆਂਦਾ ਤੇ ਘਰ ਵਾਲਾ ਉਹ ਆਂਦੀ ਏ ਔਰਤਾਂ ਦੀ ਦਾੜੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਆਂਦਾ ਨਹੀਂ ਫਜ਼ੀਲਤ ਬੜੀ फजीलत बड़ी है मैनू नहीं पता तू दाढ़ी रख ओ आंदा है आंदी घर वाली दो बंदी दी घर वाले आंदी अल्लाह दे बंदे औरतां दी दाढ़ी होंदी नहीं मैं किदों रखा बंदा नहीं तू रख ओंदी घर वाली की आंदी है भी औरतां दी दाढ़ी बोलो ना औरतां दी दाढ़ी हाथ फेरो हम तो खैर नाल तवज्जो नहीं दो बंदी दी औरत आंदी की आंदी भी औरतां दी दाढ़ी खैर नाल मुंह हाथ फेरो औरतां दी सुभान ओ आंदी पई सी दो बंदी दी जड़ी ना बुड्ढी ओ आंदी पई सी भी औरतां दी कोई नहीं हुंदी ते हुंदी किन्ना दी मर्दां दी खैर नाल फिर वेखो फल मर्द केड़े ने बोलो तो सही बोलो ना सुभान अल्लाह खैर होवे कोई भी सोना नहीं कोई भी सोना आमीन व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मुफ्ती अरब अजम हजरत अल्लामा मौलाना मुफ्ती फजल अहमद चिश्ती मुद्दसुल्लाहुल आली के हक़ाइक़ पर मबनी ऐसे रूहानी बयानात जिन्हें सुनकर मर्द मुस्लिम नींद गफलत से बेदार होकर अपनी मंजिल हकीकी की तरफ इंशाअल्लाह ताला रवा दवा हो जाएंगे।